جدیدی زمانے تے واہی چکی بنائی۔ ٹھیک ہے۔ السلام علیکم ناظرین، بندہ ناچیز، تہاڈا نوکر، تہاڈا خادم قیصر ڈورا۔ ایہہ تسی ویکھ رہے ہو، پوری ٹیم نال اسی اک نواں ٹرینڈ شروع کیتا ہویا ہے پنجابی بھراواں دی زبان وچ۔ تے انشاءاللہ تہانوں ایہہ ساڈے ٹرینڈ دا بڑا ہی مزہ آؤ۔ تے ریکویسٹ ہے اپنے بھین بھراواں نوں، جیہڑے ساڈے چینل کیو کے ٹی وی نوں ویکھ رہے ہو، ایہنوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، زیادہ توں زیادہ ایہنوں اگر دوستاں سنگیاں نال شیئر کیتا کرو۔ تے ساڈے نال پوری ٹیم ساڈی موجود ہے۔ ایہہ بیٹھے نیں غفور چاندی۔ ہاں بئی، دسو سجناں بھراواں پنجابیاں نوں۔ اسی جی انشاءاللہ تہاڈے لئی بڑے اچھے اچھے پروگرام لے کے آ رہے ہاں۔ دیکھ پنجاب لئی وی، دیکھ پنجاب ساڈا بہت اچھا چینل ہے پیا اور انشاءاللہ اوہ چلے گا تے تہانوں راضی کر دے گا۔ اور ساڈے نال ایہہ بھرا نیں یاسین، شاعر وی نیں تے گلوکار وی نیں، اور ساڈے نال ایہہ گائیکی دے وچ وی بڑا ساڈی سپورٹ کر رہے نیں۔ ایہناں دی شاعری وی آ رہی ہے تے انشاءاللہ ایہناں دے گیت وی آ رہے نیں۔ ساڈا ڈرامہ آ رہیا ہے جی انشاءاللہ اتلے مہینے، دارا سنگھ۔ دارا سنگھ ڈرامے دا کوئی مقصد ہے پیا۔ ساڈی اوہ ثقافت ہے بڑی پرانی، اوہ 70 سال پرانی ثقافت لے کے آ رہے ہاں، ویکھنا نہ بھلنا۔ اور ایہہ کسے تعارف دے محتاج نہیں۔ سنی پلاس، تسی دسو جی۔ السلام علیکم جناب، تساں خاص طور ٹک ٹاک تے ویکھدے ہوسو، لیکن اساں اس ٹائم سوری، کیو کے ٹی وی جناب، بہت اچھا چینل، اور دیکھ پنجاب ساڈا اپنا چینل۔ اس توں بعد ساڈے نال جیہڑی پوری ٹیم موجود ہے، میں شکر گزار ہاں انہاں دا کہ انہاں مینوں اس قابل سمجھیا کہ میں اج انہاں دے درمیان بیٹھا۔ یاسین بھائی دا بہت شکر گزار ہاں کہ انہاں جناب سانوں موقع دتا اور سنگر وی نیں تے انہاں دی حوصلہ افزائی تسی کرنی جناب۔ تے جیہڑا اسی ڈرامہ بنا رہے ہاں دارا سنگھ، بڑا ہی اچھا ڈرامہ ہے، تہانوں ضرور پسند آئے گا۔ اس توں بعد چلنے اسی میٹر عرف زیرو میٹر۔ السلام علیکم میرے سب بھیناں بھراواں نوں۔ ہائے۔ آ تہاڈے سامنے آ دارا سنگھ ڈرامہ آ رہیا جی۔ بالکل آ رہیا۔ ڈرامہ آ رہیا ہے۔ آ رہیا۔ کوئی فلڈ نہیں آ رہیا۔ ڈرامہ، ڈرامہ۔ ایہہ جلد توں جلد اتلے مہینے چ آ جاسی جی۔ اور کوئی غلطی ساڈے کول ہو جاوے تے سانوں کمنٹاں دے اندر دسیا ہویا ہے۔ کیو کے ٹی وی۔ ٹی وی، ایہہ سب کجھ جو کجھ وی ہے، اساں دو بندے اور ایہہ سارے بھرا استاد منظور دی جتیاں دے صدقے۔ اج توں سجناں نوں اجازت۔ نہیں، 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 او چول ولایت دے آ۔ او پر روٹی ٹھردی پئی ہے۔ ایہہ یاسین بھائی بیٹھے نیں، انہاں کولوں کوئی دو دوہڑے۔ واہ، واہ۔ کوئی اک گاون سنینے، ساڈے بھیناں بھرا ویہدے بیٹھے نیں بھئی سنگر دا ناں لیا نے تے سنائے کا شنی نے، ایویں خوشامد توں آکھے نے بھئی یاسین سنگر ہے۔ ایہہ سنائیسو تے انہاں نوں پتہ لگسی واقعی تسی سنگل ہو یا سنگر ہو۔ اور سوری، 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 سوری بھائی، اس توں بعد ساڈے کول رمبی سنگھ، رمبی سنگھ جناب، ایہہ بہت اچھے نیں تے انہاں نوں تسی ویکھنا، طبیعت انہاں دی ایویں جو بنو ہے ٹوکرا ہوندا ہے۔ اس توں بعد چلنے ڈائریکٹ یاسین بھائی۔ سنگر صاحب۔ کوئی دوہڑے سناؤ اپنے لکھے ہوئے پرانی ثقافت دے، اور کوئی گانا سنا دیو۔ ہاں، او کالی بلا بیٹھی آ سامنے، او ویکھ۔ او میرے مچھاں نوں وٹ دیندا ای۔ اے کالو پترے۔ گھبرا نہیں، تیرے ورگا ساڈے کول وی ہے نظر کنڈا۔ کتھے ودا، کتھے؟ آ، آ بیٹھا، آ۔ توں اے۔ دوہڑے سنا تے توں گانا سنا۔ کہ دل دل نوں انج مجبور کیتا تاں یار وٹاونے دل پائے گئے، دل دل لئی سک جو دل دی ہائی تائیں دل نوں لاونے ٹل پائے گئے۔ ہائے، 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 ہائے۔ پھٹ ونجن دے ڈر توں کل جذبے ہاں، ہاں۔ سارے دل دے اگدوں نل پائے گئے، دل دل تے سین نوں دل رکھ تے سانوں یار ٹھکاونے کل پائے گئے۔ واہ، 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 کیا بات ہے یاسین بھائی۔ ٹھکاونے کل پائے گئے۔ ہائے، ہائے۔ کیا بات ہے۔ انج پکا کیتا نے بھئی نکھڑے نہیں۔ تے ہور دوہڑا سناؤ۔ نہیں، نہیں، گانا ہن ہو جاوے۔ او سنائی نے۔ زبان دی سیندا ہے۔ واہ، واہ، واہ۔ واہ بھائی واہ۔ توں جدن دا چھڈیا سینوں نوں، دل سنج بیابان دسیندا ہے، تے روپ منا سینوں توں ورگا جداں کوئی انسان دسیندا ہے۔ واہ واہ۔ کیویں ہتھ اچ ہتھ پا ٹردے ہاسے۔ ہاں ہاں۔ جداں گل در دھیان کریندا ہے، توں ٹریاں رونق ٹر گئی ہے، سارا شہر ویران دسیندا ہے۔ تاڑیاں! واہ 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 یاسین، شہر ویران۔ واہ یاسین بھائی واہ۔ کیا بات ہے۔ ہن جناب اپنے پیارے پیارے لفظاں نال گانا ہی ہونا چاہیدا تے۔ قاصدا ڈھولا رسدا ہے کہ نہیں، قاصدا ڈھولا رسدا ہے کہ نہیں، دل دا ویہڑا ویران ہویا ہے، دل دا ویہڑا ویران ہویا اے۔ کسے صورت ایہہ وسدا اے کہ نہیں قاصدا، ڈھولا رسدا اے کہ نہیں۔ واہ واہ۔ میرے نال لڑدا رہیا، گلاں ناجائز کردا رہیا۔ میرے نال لڑدا رہیا، گلاں ناجائز کردا رہیا۔ اوہدے نال میں اکھیاں لائیاں، اس کیتیاں بے پروائیاں۔ اوہدے نال میں اکھیاں لائیاں، اس کیتیاں بے پروائیاں۔ او دنیا چھڈ کے اس نوں چنیا اے، دنیا چھڈ کے اس نوں چنیا اے۔ او وی دل والی دسدا اے کہ نہیں قاصدا، ڈھولا رسدا اے کہ نہیں۔ کیا بات ہے۔ کیا بات ہے۔ جناب۔ یاسین دے ناں دیاں تاڑیاں۔ جناب۔ نکیاں نکیاں نوہاں دیاں تاڑیاں۔ اچھا، ایہہ ساڈی ٹیم ہے جی۔ اچھا۔ ناظرین، ہن تساں بھیناں بھراواں توں اسی اجازت ہی چاہنے آں۔ تے نالے ایہہ گل ہے کہ انسان انسانیت دے نال قائم ہے۔ اسی شکر گزار ہاں دوناں پنجاباں دے، چڑھدا پنجاب تے لہندا پنجاب، پورے ساڈے پیارے وطن پاکستان دے وچ جتنے ہی لوک ہن، ساڈے بھیناں بھرا اور ساڈے پاکستانی نوجوان جس جس ملک چ بیٹھے ہن، اسی ساریاں دے شکر گزار ہاں کہ ساڈے نال محبت کر رہے ہن۔ ہن سانوں اجازت دیو۔ اوئے، اج کل تے سکھ وی ساڈی عزت کر رہے ہن۔ ساڈے بھرا نیں اوہ وی۔ صرف مسلمان نہیں، سکھاں نال وی بڑے اچھے ساڈے تعلقات نیں۔ بالکل۔ ساڈے نال انہاں دی بڑی اچھی نبھی ہوئی ہے۔ بالکل۔ اسی انہاں دے پنجاب نوں ہی سلام کرنے آں تے اپنے پنجاب نوں ہی سلام کرنے آں۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔